دنیا دیوانی عمر دی ایویں نہیں دنیا دیوانی عمر دی آزاد کعبہ آزاد کعبہ نشانی عمر دی ایویں نہیں دنیا ایویں نہیں دنیا لوگوں عمر فاروق جمانے آمد تجیسی گونجی اذانے آمد تجیسی گونجی اذانے پیارے علاول پیار دی زبانے پیارے علاول پیار دی زبانے آسان یاد سہانی عمر دی ایویں نہیں دنیا دیوانی عمر دی آزاد کعبہ نشانی عمر دی ایویں نہیں دنیا اللہ اللہ کون جناب عمر رضی اللہ تعالیٰ عنہ خاتم نبی دی دعا دا جواب میرے سونے مولا دا انتخاب میرے سونے مولا دا انتخاب عادل عمر جو عادل عمر جو ابن خطاب عادل عمر جو ابن خطاب عصمت تھی قرآنی عمر دی ایویں نہیں دنیا دیوانی عمر دی آزاد کعبہ نشانی عمر دی ایویں نہیں دنیا بڑی پیاری گل ہے توجہ کرنا باغی نبی دا عمر سفلے جس دا نسانی نہ کوئی ملے باغی نبی دا عمر سفلے جس دا نسانی نہ کوئی ملے دشمن عمر دے نو وہم بھلے کہ مومن بھلے سے قدردانی عمر دی ایویں نہیں دنیا دیوانی عمر دی آزاد کعبہ نشانی عمر دی ایویں نہیں دنیا